السلام علیکم سارے دوستاں دا، کی حال آ؟ میں تہاڈا اپنا ویر اخلاق ٹبے والا۔ اج تہاڈے نال اک دو گلاں سانجھیاں کرنیاں سی۔ گل ایہہ آ کہ معاشرے چ آپاں دیکھی دا کہ جدوں کسے دے پت پیدا ہوندا تے اوہدیاں بہت زیادہ خوشیاں منائیاں جاندیاں تے دھی جمن تے کتے نہ کتے اونی خوشی جیہڑی آ نا، اوہ نہیں منائی جاندی۔ تے خیر، سارے لوک اکو جیہے وی نہیں گے، لیکن بہرحال ایہہ نا معاشرے چ اک فرق ہے ضرور آ۔ ایہدے بارے چ کچھ لائناں لکھیاں سی تے امید آ تہانوں پسند آؤن گیاں۔ سنو جی۔ لکھیا کہ مالک دی مرضی جو چاہے جھولی پا دیوے، پاوے یا نہ پاوے، چاہے رنگ گوڑھے لا دیوے۔ نعمتاں تے رحمتاں چ فرق نہیں رکھی دا، شکر بجاؤنا رج رج چاہیدا۔ پتاں نال پیار ہونا ماڑی گل نہیں، پر دھیاں نال وی تاں حدوں ودھ چاہیدا، پر دھیاں نال وی تاں حدوں ودھ چاہیدا۔ تے جیہڑے کہندے پتاں نال جڑ پکی لگدی، خورے بھل جاندے لکھی لکھت اوہ رب دی۔ رب جے چلاوے ناں تاں ہی رہندا چلدا، ماڑیاں سوچاں نوں دینا چھڈ چاہیدا۔ پتاں نال پیار ہونا ماڑی گل نہیں، پر دھیاں نال وی تاں حدوں ودھ چاہیدا۔ تے جمدی اے دھی متھے پیندیاں تیوڑیاں، پت جدوں جمے ہون خوشیاں کیوں گوڑھیاں۔ ایہہ تاں سدھا سدھا رب نال گلہ کردے، انج دے ہنیریاں دا رد چاہیدا۔ پتاں نال پیار ہونا ماڑی گل نہیں، پر دھیاں نال وی تاں حدوں ودھ چاہیدا۔ تے کاپیاں دے ورقے نئیں ایویں رنگی جائی دے، چنگے چنگے لکھ کے سنیہے ونڈی جائی دے۔ ٹوبھے آلیا اوئے بھلا جگ کیہنے جتیا، بندے اتے راضی ہونا رب چاہیدا۔ پتاں نال پیار ہونا ماڑی گل نہیں، پر دھیاں نال وی تاں حدوں ودھ چاہیدا، دھیاں نال وی تاں حدوں ودھ چاہیدا۔ سو امید آ تہانوں لائناں چنگیاں لگیاں ہون گیاں تے ہسدے وسدے رہو۔ فیر کسے دن کسے ویڈیو دے نال، کسے چنگی ایداں دے کسے سنیہے دے نال حاضر ہوؤں گا۔ جد تک رب راکھا۔